پھر سائیں پتہ کی کنڈ چک کے پچھڑا پھر سائیاں دس کسے تو راتا گزاریاں نے فرشتے آنا آگے تیرے تے میرے کول پوچھنا ہے مر رب کا دس تیرا رب کون ہے عزیزاں نے گرم اگر دنیا تے رہ کے اگر اپنے مالک نو راضی کیتا ہے پھر جواب دے سکیں گے ربی اللہ ساڈا رب اللہ ہے ساڈا رب اللہ ہے مسلمان جن سوال لینا نبی کریم علیہ السلام دے غلام دین دے متعلق سوال ہوگا دس تیرا دین کیڑا ہے اگر اسی دنیا تے رہ کے شریعت مصطفیٰ دی پہچان رکھی ہوگی پھر جواب دواں گے ساڈا دین اسلام ہے جب سوال ہوگا دس نبی پاک علیہ السلام دے متعلق تیرا عقیدہ کیسا رہا ہے نبی پاک علیہ السلام دے متعلق تو کی عقیدہ رکھ بنے آئے جب پوچھا جائے گا ماں کون تکون فی حقی آدر رجل مسلمانہ پوچھا جائے گا دنیا تے رہ کے نبی نبی میں جان در آئے اگر دنیا تے رہ کے نبی پاک کی عظمت چرچے کیتے ہوں گے نبی پاک علیہ السلام دے نال اپنی محبت کا اظہار کیتا ہوئے گا عزیزاں نے گرامی نبی پاک علیہ السلام دے غلام سونیا پھر آدم فرشتیاں میں تے دنیا تے رہ کے نبی پاک دی محبت لے کے آواں میں انہاں دے نال محبت اس طریقے نال کردا رہیا عزیزاں نے گرامی نبی پاک علیہ السلام دے غلام جدوں بندہ دنیا تے رہ کے رب نو راضی کر کے اسلام تے چل کے نبی پاک دی اطاعت و فرما برداری دے اندر رہ کے بندہ دنیا گزار کے اپنی آخرت تل جائے گا حشر دا سیارہ آئے گا نفسا نفسی دا عالم آئے گا نہ باپ نو بیٹی دی پہچان آئیں گے نہ بیٹی نو بے جرانا ماں نو بیٹی دا خیال آئے گا رشتے منقطع ہو جان گے مسلمانہ پھر بندہ پکارے گا پھر تیری تے میری شفاعت لی نبیان دا تاجدار آپ آ جائے گا سبحان اللہ